اللہ الرحمن الرحیم. السلام علیکم. اج نے کٹ ساڈے پیارے بھائی جناب ملک احسان اللہ کمو صاحب، جناب محترم ملک غلام محمد کمو صاحب، جناب محترم حاجی ملک ناصر عباس کمو صاحب، ملک عطا اللہ کمو صاحب، بالخصوص لاہور اسلام آباد تو آئے ہوئے تمام کمو برادران، جناب ملک صاحب توجہ کرسو ارشاد. تمام شرائے کرام تو اجازت لیندے ہویا چند منٹ دی مختصر دی حاضری. علی دے لال دی محنت تو با کردار تا بنیا ہے. سبحان اللہ مہربانی. علی دے لال دی محنت تو با کردار تا بنیا ہے. بارے چاہے بار کربل وچ خدا دا بار تا بنیا ہے. کرے نہ ایمان پردیاں تے تیرا خرچہ جو نہیں ہویا. علی دی دھی لٹائے پردے تو پردے دار تا شریفہ نو حیا دین شریفہ دے حیاواں دے سارے او ڈر معلوم ہوندے بیراواں نو بیراواں دے شریفہ نو حیا ہوندے شریفہ دے حیاواں دے سارے او ڈر معلوم ہوندے بیراواں نو بیراواں دے. ضرورت صرف کمزورے نو چھاں چھپری دی نہیں بندی، اولے ہر کوئی بنا لیندا ہے بنجے روک کے رہواں. میں کوشش کرساں تمام قابل احترام شورا کرام تشریف فرمائے. تسی جڑے چار بندے بھی بیٹھے ہو سارے سوجھ بوجھ رکھنے والے لوگ ہو. میں معاشرہ سنائی سانی. کیا بات ہے، توجہ کر سو. میں گزارش کرتا اپنا بھائی سانو لیا گنہگار مرد معاشرے دا کدا مرد حیا دیاں ڈائیاں. گنہگار مرد معاشرے دا کدا مرد حیا دیاں ڈائیاں. اس جرم وچ ایک مجرم نہیں ہے، ہر کئی واریاں وائیاں. کیا بات ملک صاحبان کا اقوان سمجھ کون دے پگی تھی یہ دمی اولوے بھائی دھیر راجے کا بھائی لگتا ہے. چلو ماشاءاللہ بکنے گارے مرد معاشرے دا کدھا مرد حیاتیاں ڈائیاں. اس جرم میں ایک مجرم نہیں ہے، ہر کئی واریاں مائیاں. تے نا شرم دا بھوک مشتاق گیا ہے اج بے شرمی دیا شائیاں. دھیاں سرا تو تلے تائیں لا چھوڑے پہلے پیوما پگڑیاں لائیاں. بڑی مہربانی، بہت شکریہ جناب محترم ملک رحیل بنی صاحب، میرے پیارے بیٹے خواجہ محمد فیصل صاحب، جناب محترم رائے خبریات بٹی صاحب، جناب محترم عامر سہیل کمو صاحب، لخت جگر جناب محترم ملک غلام محمد کمو صاحب. اسے دولدار میں جاتی قتل بے شرمی نائی گدنی قد شرم دی مرد نہ ڈایا. اسے موے تے پوتر بھی اپڑ گیا ہے پیو وجڑ مسائیں رایا. بڑی مہربانی، بہت شکریہ. سمی بیٹا نے توجہ بجھاتی قتل بے شرمی نائی گدنی قد شرم دی مرد نہ ڈایا. اسے موے تے پوتر بھی اپڑ گیا ہے پیو وجڑ مسائیں رایا. تے کدی بھی برے آئی دے نہ جمنا مرد المشتاق نہ بایا. دھی اتلا کی تیانائی تھک دی پاک پیو نہ سیر تو لایا.
شرم دی مرد نہ ڈھایا اسے بوئے تے پوتر بھی اپڑ گیا ہے پیو وجر مسائی رایا تے کدی بھی برے آئی دے نہ جمنا مرد المشتاق نہ بایا دھی اتلا کی تیانا تھک دی پاک پیو ناصر تو لایا تے مکے جدر تو کھڑک مدانیاں دے گھٹ گئی ہے قیمت گیو دی بھول گئے ناکام شریعت دے ود گئی ہے ویلیو شو دی تے منہ تے اتے لگ مشتاق گیا نے جنہیں مرضی آئی جو دی دھینا سرا توتلے بائندے کی تین پٹھی سی میٹ ویک کے پیو دی تے سونا بن کے ملن تا کوئی نہیں مشنا جیڑے سوچ دے گندے ہوئیں سونا بن کے ملن سونا بن کے بھی ملن تا کوئی نہیں مشنا جیڑے سوچ دے گندے ہوئیں چنگی سوچ دا بیلی لوڑ دا ہوندہ ہے دے ٹھیک یا مندے ہوئیں تے ڈائی کری نہیں شاباس بات فطرات نو وہ بھامے نیک بھی دنے ہوئیں کدی پیو مشتاق پڑھائیں دے نہیں چنگے خوب دے بندے ہوئیں لٹرین تے گئی لکھتی پیو دی قبر کسے نہیں جی بیان دے جناب ضرور سنائیں نا جناب بڑی مہربانی تے بندے پیو تو ہی ملک تے ڈھیل نہیں لائیں دے پورا وقت انسان تے آوے بندے پیو تو ہی ملک تے ڈھیل نہیں لائیں دے برا وقت انسان تے آوے اکھی مٹھے چمین دے بختہ دی جھٹ جلا خیمان تے آوے تے بختہ آج کوئی پردائدہ نہیں وہ جڑا لفظ زبان تے آوے جگہ دے مشتاق سلامت نو تیرے کوڑ ارمان تے آوے بڑی مہربانی وہ سبھی بیٹے نے فرمائے چھے بھائی ماں پیونوں دھاک تے جامندہ دی تاج تائیں اجار کسے نہیں وہ کھلے لڑتے ہیں پوتر جیدادہ تے کی تکول تائیں سبار کسے نہیں تے جمعینا مشتاق مدارہ تے وہ لئی بھائی کے خبر کسے نہیں سنگے مار مار لگ لے رہی تے گئے لیتی پیو دی خبر کسے جناب محترم ملک صاحب اللہ کمو صاحب جناب ملک غلام کمو صاحب انہیں پرانے تو آپ پوچھنا نہیں بیان کا سور سماجی پاؤں کوئی ایجنٹی ایسی دے ہو گیا جی ملک صاحب وان موضوع نہ پسند آوے نا جی ریت تبدیل ہی ہو سکتی ماشاءاللہ جی چودھری شبان دے نام یا تاڑیاں مرے آئے بڑی مہربانی جناب یہ جناب دی حوصلہ افزائی اور جناب نو خوش کرن واسطے پروگرام نہیں تے تموڑ وہ کہنا آگے پائی وہ کہے سڑائندہ جو سوانیاں دار تے تھیڑے دو میں بیٹھیا تو ایک بندہ ایک بار یہی نہیں لگ گیا تو ایک بار یہی لگ گیا تو نمائیاں تو پوچھو تو میں جانتی ہیں وہ نہ کیا پیو دے بچڑے مردی ہیں سی تیرے پیو نو ہی نہ جانتی ہیں کون ہے ہو سکے مائی وہ تو جڑا ایک بار یہی لگ گیا تو ایک بار یہی لگ گیا ایک مر ساندے وسیعی ہوتے شہری اسی گاہ دے ایک ہوتے ساتھ کو پھٹے تے چال بنے تا جی گھنٹہ تو ہوٹل تے رون لائے ہیں یہ جناب دی خوش روٹی بات یہ سارا پیٹ تے باہر بڑی شرط دی یہ جناب دے اطلاع دی بتا ہمیں سرے کئی نہیں بجنا یہ ڈپالا سردی جناب دی خوش روٹی باستے میں جناب دی حوصلہ افزائی جناب 400 کلومیٹر سفر کر کے آئے اگلا حکم جتنے بھی نام بار شہر پڑھانا لے بیٹھے جو تسا سننا وہ سنائے سے انشاءاللہ تعالی تے جمعے کرک دی دھوپتے دی چھڑے دن کوئی چھانتے پڑھتا بود نہیں او آج منہ تے لگے نہ جتنے تائیں پوندی دشمن سجن دی شود نہیں تے کدی کم کمزور دی آوائی دے او مشتاق ہما تر ہود نہیں جیٹی پھر پئیو بھی بختہ دی وینجا کو جم دے دود نہیں بڑی مہربانی تے کسو چلنیاں کمل اج پالان دائے
سنگتاں دی رسم تے ریت وچ جنڈے مومن بخت ملجیاں تو کدا چڑھ دیئے توڑ پریت وچ تے اولے لکھ مشتاق بنائیں دے وطن اور کام ظرف نصیب دی جیت وچ پکی گالے پاک کدا نہیں ہوئے کتے باڑ بھی وطن مسیح تے جی میں